ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ صدق اللہ العظیم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد ادھی آئی کو بند کرو، سادہ چلاؤ۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ میرے تو قبل جماعت عظیم عالم دین مسلک اہل حدیث کے عظیم ترجمان فضیلت شیخ حضرت مولانا عبد المنان راشد صاحب حفظہ اللہ، اور انہاں تو پہلے جماعت دے ایک ابھردے ہوئے نوجوان خطیب حضرت مولانا ہارون یاسر بغوی حفظہ اللہ اور دیگر خطباء نے اپنے اپنے خیالات کا اظہار کیتا ہے۔ اللہ سب کا بیان کرنا، تسا احباب کا سننا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اس روئے زمین تے مسالک اور مذاہب بہت زیادہ ہے، اور ہر مذہب والا، ہر مسلک والا یہ دعویٰ کرتا ہے کہ اسی سچ تھے اور حق تھے، لیکن کسی نے پیغمبر دی ذات نو چھڑ کے کسی امام دا پلہ پڑھیا ہے، کسی نے کسی پیر کی بیعت کیتی ہے، کسی نے کسی پیر نو اپنا مرشد بنایا ہے۔ نبی دی بات دی واری آئی، بات پیغمبر علیہ السلام دی حدیث دے سامنے امامہ دے قول، قیاس، رائے پیش کی گئی۔ بھئی حدیث تو ٹھیک ہے لیکن ہماری عقل کے خلاف ہے، ہم اسے نہیں مانتے۔ حدیث تو ٹھیک ہے، ہمارے امام کا قول یہ ہے، ہم اس لیے نہیں مانتے۔ حدیث تو ٹھیک ہے لیکن ہماری قیاس رائے یہ ہے۔ اس روئے زمین تے لوگاں نے نبی دی ذات نہ بھی شریک بنا لے، آقا دی صفات بھی شریک بنا لے، اور نبی دی بات کے اندر بھی شریک بنائے۔ پوری زندگی گزر گئی احادیث دا رد کر دیا، پوریاں زندگیاں گزر گئیاں احادیث کے بارے سوچ دیا۔ مدارس کا چکر لگاؤ، مدارس کے اندر بھی 6 سال تک فقہ پڑھائی جاندی ہے، حدیث کا دور تک بھی نام و نشان نہیں ملتا۔ آخری سال کے اندر صحیح البخاری کا دورہ کرایا جاتا ہے۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ نماز کے اندر، عبادات کے اندر اگر کوئی بات کرتا ہے سگو جواب آتا ہے ساری نماز حنفی ہے، کوئی آتا ہے حنبلی ہے، کوئی آتا ہے شافعی ہے۔
کوئی آندا میری نماز مالکی ہے، کوئی کہتا جی میرے پیر صاحب نماز ایویں پڑھتے ہیں، کوئی آندا جی میرا فلاں امام ایویں پڑھتا ہے۔ میں بلا مبالغہ یہ بات کہاں گا، اس زمین دی دھرتی تے آسمان دے نیلے کو چھت دے نیچے پیغمبر دی ذات دا محافظ بھی اہل حدیث ہے، نبی دی بات دا محافظ بھی اہل حدیث ہے۔ جنہیں نبی دی ذات دے نال کسی دی دوسرے دی ذات نو ہم پلہ نہیں بنایا، اور نبی دی حدیث دے سامنے کسی دوسرے دی بات نو اہمیت نہیں دیتی۔ ساڈا یہ مسلک اور منہج اور دعوت پیغام ہے کہ نبی دی ذات بھی لا شریک ہے، میرے محبوب دی بات بھی لا شریک ہے، اور آقا صفات دے لحاظ نہ بھی لا شریک نے۔ وہ پتر بھائیا کتے ہوئے اور ٹوپی آ لیا، ایک بندہ اٹھتا ہے دجے سارے ڈسٹرب کرتا ہے، ہوں کوئی نہ اٹھے، ادھا گھنٹہ کر لو، اوکھے سوکھے ہو گئے، پریشان نہ ہو۔ باہر رولا کا دے کہ اتنے بیویاں رولا پان رہی ہیں، اینا بچیاں دا رولا بند کراؤ یار، بچیاں روکو یار، توجہ۔ تو نبی علیہ السلام دی اطاعت اور اتباع دا حکم قرآن نے جگہ جگہ تے دیتا ہے۔ ساڈا یہ موقف ہے، ساڈا یہ مسلک ہے، ساڈا یہ منہج، بلکہ اعلان ہوئی ہے پیغام بھی، پورے قرآن دے 30 پارے کڈو، کسے مقام تے اللہ نے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا، حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا، حضرت امام مالک رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم قرآن سے کتے نہیں آیا، امام احمد ابن حنبل دی اتباع اور اطاعت دا حکم بھی اللہ نے قرآن دے کسے مقام تے نہیں دیتا، صرف پورے قرآن سے اطیعوا اللہ و اطیعوا الرسول وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا ومن یطیع الرسول فقد اطاع اللہ۔ یا کدے کیا ہے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ واطیعوا الرسول لعلکم ترحمون، کسے مقام تے کیا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، کدے کیا ان تطیعوہ تہتدوا، نبی دی اطاعت کرو ہدایت پا جاؤ گے۔ ہدایت کسے امتی دی تقلید دے اندر نہیں، پیغمبر دی اطاعت دے اندر ہے، نبی دی اتباع دے اندر ہے۔ ہن سارے امامہ دی اتباع اور اطاعت دا حکم کیوں نہیں قرآن نے دیتا؟ ہر امام بولتا ہے اپنی مرضی نہ، جیڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی اتباع اور اطاعت اس واسطے کرنی ہے میرا محبوب بولتا ہے رب دی مرضی نہ، جڑا رب دی مرضی نہ بولے وہ دی کوئی بات بھی غلط ہو سکتی نہیں، وہ دی زبان چو جیڑی بات نکلی ہے وہ حق کے، سچے، پاک کے، لا شک کے، وہ دے اندر کوئی کسی قسم کا شک و شبہ نہیں۔ جو آپ نے فرما دیتا ہے، جو آپ نے زبان نبوت جو بیان کر دیتا ہے، پھر وہ دے بارے مسلک اہل حدیث دا منہج سنو۔ پورا جہان غلط ہو سکتا ہے، سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی، صلی اللہ اونچی کہہ دیو صلی اللہ، جو آپ نے فرمایا۔ نبی علیہ السلام دا سودا ایک یہودی نہ ہویا، سنن نبی داؤد دی روایت سنیے، آپ نے فرمایا چلاؤ بھئی میں تھانوں پیسے دینا کرو۔ پیغمبر نے پوری زندگی
اپنے کپڑیاں نو جیب نہیں لائی، لباس نو جیب نہیں لائی. آپ فرمان لگے چلاؤ گھر. یہودی نو لے کے گھر جا رہے نے پیسے دین واسطے. راہ چ ایک بندہ ملیا، انہیں کہا جی کنے دا اونٹ ویچے؟ انہیں کہا انے دا. انہیں اگے ہو کے کہندا ڈبل پیسے للی سودے تو مکر جا. وہ یہودی سی مکر گیا. یہ مطلب ہے سودا کر کے زبان کر کے کمنٹمنٹ کر کے مکرنا یہودیاں دا کام ہے، مسلمانوں دا کام نہیں. تے اسی ہن ہاتھا دینے بل فرض 5 لاکھ دا مرلہ، ایک 5 لاکھ تو مرلہ نال آ کے کوئی 5.5 لاکھ للی تو اتنے مکر جانے. بولتے نہیں. دکان دا کسی نے کیا بھی مینوں 60 لاکھ دے دے، دوسرے نے کیا میں 65 لاکھ دینا. ٹھیک ہے بھائی تو دے دے. نبی علیہ السلام نے فرمایا جڑا کمنٹمنٹ کر کے زبان کر کے مکردا ہے نا، قیامت دے دن اللہ دی پشت غداری دا جھنڈا لان گے. اس واسطے قولوا قولا سدیدا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. ایمان والےو جیڑی بھی گل کرو پختہ کرو، مضبوط. تھوڑی زبان پکی ہوئے گی، زندگی دے اعمال دی اصلاح ہو جائے گی. اللہ نے پھر تھوڑی زندگی دے گناہ بھی معاف کر دیا. ہن یہودی پیراں تے مکر گیا. انہوں نے کہا جی میرا تھوڑا سودا ہی نہیں ہویا. نبی علیہ السلام فرمان لگے بھی کی ہویا تینوں؟ سودا ہویا؟ وہ کہ نہیں ہویا. فرمایا جی ہویا نہیں تو میرے نال لین کی جا رہا ہے؟ پیسے کادے اونٹ دے، جب سودا نہیں ہوتا پیسے کیوں لین جا رہے؟ آندا جی گل ٹھیک ہے لیکن تھوڑا میرا سودا نہیں ہویا، اگر ہویا تو اپنا گواہ پیش کرو. ہوں اتنے گواہ کوئی نہیں سی، صرف اللہ کے رسول سن تے یا وہ یہودی سی. آقا فرمان لگے بھی گواہ تو کوئی نہیں، تیرا میرا سودا ہوا ہے. انہوں نے کہا جی گواہ پیش کرو، میں پیسے لے لیں. کولوں دی ایک صحابی حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ، خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے. آقا نے فرمایا. خزیمہ دے کان چ اس یہودی دی گل پہ گئی. اگوں واپس آئے، کہنے لگے 10 بھی کتنے گواہی دینی ہے؟ کیڑی کچہری، کیڑے چوک، کیڑے بازار چ جتھے آنا ہے جیڑی پرے چ عدالت چ جتھے گواہی دینی میں دینا. تیرا تے میرے محبوب دا سودا ہویا، تو جھوٹا ہے، میرا نبی سچے. سبحان اللہ. جدو اینی گل کہی وہ یہودی ویندا رہ گیا، پیسے لے چلا گیا. نبی علیہ السلام نے خزیمہ نو کندھے تو پھڑ لیا. فرمایا خزیمہ بڑی وڈی گواہی دے چھڑی آ، اور بغیر تصدیق کرن تو، بغیر پوچھن تو، تے منوں تو سودا کردیاں ویکھیا بھی نہیں، تے پھر تو منوں پوچھیا بھی نہیں اللہ رسول تھوڑا سودا ہویا؟ تصدیق بھی نہیں کیتی، سودا کردیاں ویکھیا بھی نہیں، تے گواہی ایڈی وڈی دے چھڑی. تو ہن خزیمہ دا جواب اگوں سنو. اللہ دے رسول میں سودا کردیاں واقعی نہیں تھانوں ویکھیا، لیکن تسی سانو فرمایا کہ اللہ ایک کے، اسی اللہ نو ویکھیا. نہیں سمجھ آئی؟ تسی فرمایا کہ اللہ ایک کے، اسی اللہ نو ویکھیا. سونے رب نو بھی رب منیا تے تیری زبان نبوت دی وجہ تو منیا. تسی فرمایا کہ قبراں چ اٹھائے جانا ہے مرن تو بعد، آگے اٹھائے جانا. تسی فرمایا اللہ دا دربار لگنا ہے، لگنا ہے بھائی. تسی فرمایا جنت بھی ہے جہنم بھی ہے. ایسا کیا ہے؟ سارا اسلام تے شریعت محبوبہ بغیر ویکھن تو ہی بنی ہے. جنت ویکھی نہیں، یقین ہے. تسی فرمایا جہنم تسا گیا ہے، ہاں کیا ہے؟ جہنم تے عذاب ہے نے، قبر چ عذاب ہے نے، کچھ نہیں ویکھیا. تسی جو زبان نبوت جو فرماندے گئے ہو اسی مندے گئے ہیں بغیر ویکھن تو. ایتھے بھی میں پاویں سودا کر دیا نہیں ویکھیا، میرا یقین ہے کہ یہودی جھوٹا ہے، تسی سچے ہو. جہان غلط ہو سکتا ہے، محبوبہ تیری زبان غلط نہیں ہو سکتی. جدی زبان چو ایک ایک بات نکلے وہ حق اور سچ تے مبنی نکلے، وہ دی بات حرف عرف آخر ہے. لوگوں سن لو،
جس طرح قرآن لا رہے دے اس طرح میرے محبوب دی حدیث بھی لا رہے دے. جس طرح قرآن اللہ دی وحی ہے اس طرح حدیث بھی اللہ دی وحی ہے. جس طرح قرآن چ کوئی شک نہیں اس طرح میرے محبوب دی حدیث بھی کوئی شک نہیں. جس طرح قرآن چ رد و بدل نہیں ہو سکتا اس طرح حدیث بھی رد و بدل نہیں ہو سکتا. قرآن دی وحی بھی آسمان تو جبریل لے کے آیا ہے, حدیث دی وحی بھی آسمان تو جبریل لے کے آیا. اور دین ہو یہ جو آپ نے فرما دیتا ہے. مجھ دا تھنا چو دودھ نکلتا ہے وہ دے اندر الہ آباد دے نلکیاں دا پانی پاؤ خالص نہیں, ٹینکیاں دا پاؤ خالص نہیں, نہر دا پاؤ خالص نہیں, مسجد دیاں ٹوٹیاں جو پا دے پھر بھی دودھ خالص نہیں, زمزم پا دے پھر بھی خالص نہیں. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے. نعرہ تکبیر محمد یوسف سوری صاحب, نعرہ تکبیر. خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا, خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا, ایک کام نہیں بے شعوریاں دے. سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پیا کنز قدوریاں دے. کوئی کھائے چھان بورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے. سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری ہے. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جدو نبی دی حدیث آ جائے پیغمبر دا فرمان آ جائے, اگر نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہے سن لو علاوہ دیو جنتوں نوی کو نیجے لبنی. ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا قیل ادخلا النار مع الداخلین. توجہ میرے وال, بیویاں نبی دیاں نے, کھاندیاں نبیاں دے گھر چوں نے, ہٹاندیاں نبیاں دا نے, اولاد نبیاں دی جمدیاں نے, جھوٹا نبیاں دا کھاندیاں نے, نبی دے بستر تے سوندیاں نے, لیکن نبی دی حدیث دیاں منکر نے. قرآن کہندا کی لدخل النار, یہ دوویں کتھے جان گیا؟ بولو بولو کی ہویا جے, میں قرآن دی گل ہی کرنا پیا. یہ دوویں کتھے جان گیا؟ جہنم دے اندر. جیڑی بیوی نبی دی حدیث دی منکر ہوئے نبی دے آنکھیں نہ لگے وہ جہنم چ جائے گی. اگلی آیت ویکھ لے حدیث, میں قربان جاواں بیوی فرعون دی ہے آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے. نبی موسیٰ دی حدیث نو منن والی. قرآن اندر وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. نبی موسیٰ دے آنکھیں لگی ہے فرعون دی بیوی. فرعون بڑا حیران پریشان ہو گیا ہے جڑا اپنے آپ نو رب منواندا ہے. آسیہ تینوں کی نیر وج گیا ہے؟ ویکھ لے بنگلے نہیں ہے, کوٹھیاں نہیں ہے, چہل پہل نوکر چاکر نے, بادشاہانہ نظام ہے. ویکھ لے ادھروں زبان چو گل کڈنی ہے تے پوری ہو جاندی ہے. فرعون نو آسیہ کی آندی ہے وے فرعون میں تیرے محلاں تے بنگلیاں تے نوکراں چاکراں تے بادشاہیاں نو کی کراں جنہ محلہ دیاں دیواراں دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی. میں تیرے محلہ نو کی کراں؟
इन्हें नंगिया करके किल ठोक दिते ने, आसमान वल त्याने त्यादिया ने, इज कालत रब्बी बनीली इंदका बैतन फिल जन्ना, अल्लाह महल बनाना ही ते अपने कोल ही बनाई। फरमाया मेरी तौहीद दी वजह तो मारा खान वाली है, नबी मूसा दी हदीस से अमल करने वाली है, नबी मूसा दी गल मनन वाली है, तेरी जबान चो अल्फाज जुदा नहीं होए, महल ते असा पहले ही बना छड़े ने। हुण नंबर 3, नबी दी हदीस दा मुनकर नबी दा बेटा है, या बुनैयर कब माना, ओ पुत्रा आजा मेरे ना बह जा, ये हदीस है। हुण क्यास की है, क्यास काल सावी इला जबली यासिमुनी मिनल मा, अब्बा जी मैं पहाड़ ते चढ़ जावांगा, ऐ क्यास है। ओ अकीदे वेने की वेने तेरा हुंदा ते ऐ मेरे नबी नू तेरी हदीस ते अमल करदा, तेरी गल मन लैंदा, तेरे आखे लगदा, इस वास्ते तेरा है ही नहीं, असी इनू क़यामत तक तेरे आहल विचों ही कढ छड़िया। हुण नबी दे आखे नबी दा पुत्र ना लगे, इलाहाबादियो जन्नत लभनी नहीं, ये एवें ही आंदा फलाना पीर दे ठूठे दा जूठा पानी पी लो बख्शे जाओगे, फलाने पीर दी बैत कर लो बख्शे जाओगे, फलाने पीर दे जाके मुरीद बन जाओ। मैं क्या तू इन्हां पीरां दी मुरीदां दी गल करना है ते इन्हां दे कुरब दी, इत्थे नबियां दा कुरब काम नहीं करदा पिया, नबियां दा झूठ काम नहीं कीता, वो बीवियां खामन दा झूठ नहीं खादियां, ते नबी लूत दियां बीवियां ने झूठा नहीं खादा, उथे नबियां दा झूठ काम नहीं आया, तू इत्थे बाबियां दा झूठ चुकी फिरना, जिन्ना कभी इस्तंजा भी नहीं की था। बोलते नहीं हो मेरे वाल वेंदे क्यों बड़ा पड़ा, बोलो तो सही की होया, ये मूत्र च लिबड़े रहिंदे ने 24 घंटे पी के ना फुटपाथां ते पए होंदे ने, वेंदे नहीं तुसीं, कुत्ता आया भी पेशाब करके गांह जा रहा है, इन्हां नूं पता ही कोई। और मेरे भाई इन्हां मूत्र च लिबड़ियां नूं वली बन लईए, साडे को नहीं वली मन्निया जांदा, असी वली ओनू मनांगे जिहदी कुरान ते हदीस रजिस्ट्रेशन करदा है। उस वली दी जुत्ती दी खाक मेरियां अखां दा सुरमा है, तो उस वली दी जुत्ती मेरे सिर दी पग है। ये मत समझी कि अहले हदीस वलियां दे गुस्ताख ने, ना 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 ना, वली दी जुत्ती दी खाक मेरियां अखां दा सुरमा पर होए वली, मैं तेरे वलियां नूं की करा, मेरे मसलक की वलियां दी लैन लगी है। अल्हम्दुलिल्लाह सैयद दाऊद गजनवी रहमतुल्लाह घट वली सन, हाफिज मुहम्मद गोंदलवी का मौलाना इस्माइल सल्फी, हाफिज मुहम्मद याहिया अजीज मीर मुहम्मदी वेखा वलियां दियां लैना लगियां ने। और पीर अब्दुल कादर जिलानी भी मेरा वली है, किसे दा नहीं, वो तो खीरा खान वास्ते उधारा दिता है। जाओ गुनियत तालिबीन पढ़ो, गुनियत तालिबीन जो फातिहा खल्फुल इमाम ना मिले, उच्ची आमीन ना मिले, रफुल यदैन ना मिले, तकलीद दा रद्द ना मिले, उथे ना क्या होए, अगर तुहां मदद मंगनी है रब कोलों मंगो, अगर कायनात के अंदर मंगना है ते रब कोलों मंगो। मैं कहना ये चीज़ां ना मिल तो वली तेरा है, ते अगर सब कुछ मिल जाए तो वली मेरा है। अज भी बगदाद टुर चलो मेरे नाल, अगर उत्थे आमीन अज भी ना हुंदी होए ते जान दा टिकट मैं दे दियांगा ते उनदा भी दे दियांगा, जे हुंदी होए तो फिर तुसीं दे देंगे। आओ ये सारे वली जड़े ने वो साडे ही ने, ये तूड़ी शाह ते लसूड़ी शाह तुहाडे ने भाई, सानू नहीं चाहिए। जरा गौर कीजिए, नबी दे आखे नबी दा बेटा नहीं लगदा जन्नत लभनी नहीं, नबी दी हदीस दा मुनकर नबी दा पुत्र है जन्नत नहीं लभनी, नबी दी हदीस दा मुनकर ओदा बाप है जन्नत फिर भी लभनी नहीं। नबी इब्राहिम आंदे ने अल्लाह क़यामत दे दिन मेरा बाप जहन्नम च मैं जन्नत च, जाओ किताब तफसीर सही बुखारी उठाओ,
میرا پیو جہنم چ جائے گا میں جنت چ جاواں گا لوکی کہن گے ابراہیم دا باپ جڑا جہنم چ جا رہا ہے فرمایا میرے خلیل پوری زندگی کہندا رہا فتہ بہنی ابا میری اتباع کر لے میرے پیچھے لگ جا میری گل مان لے تے پیو نے تیرے آکھے نہیں لگیا میرے خلیل ہے تیرا باپ پر ہے تیری حدیث دا منکر ہے میں قیامت دے دینے دی گندے بجو دی شکل بنا کے جہنم رسید کر دیاں گا تینوں پتہ بھی نہیں لگے گا نبی دی حدیث دا منکر نبی دا چاچا ہوئے ابو طالب نو عقیدت بڑی ہے پیار بڑا ہے دفاع بڑا کردا ہے دنیا تو جا رہے ہیں تے چاچا میرے کن چ کلمہ پڑھ لے تے چاچا آندا او پتر برادری دی آر قبول نہیں جہنم دی نار قبول ہے میرے کو ایک کلپ ہے موبائل دے وچ ایک مولوی ناد خان وہ الو دا چرخا کہہ رہا ہے حضرت ابو طالب علیہ السلام حضرت ابو طالب ان کول ایک مولوی صاحب بیٹھے انہوں نے کیا ہوا ہے کی کہہ رہے ہیں وہ کو پتہ کیا آندا ہے ابو طالب دے ایمان تے میرے نال مبالغہ کر لو ہے لم یا بوجھ نہ ہوئے تھے ایڈے ایڈے وی آئی پی مشرک نے نا خدا دی قسم کھا کے کہنا انہاں دے سراں 100 لتر مار کے پھر مڈو شروع ہو جانا چاہیے لم یا بوجھ نہ ہون تے میں کہا ابو طالب دے یہ تو صحیح بخاری کی واضح حدیث ہے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم چھڑ کے آ جاندے نے جدو کیا چاچا میرے کان چی کلمہ پڑھ لے چاچے نہیں پڑھیا تے پھر چھڑ کے آگے بعد چاچا مر گیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نے آن کے کی آندے نے محبوب جی اے نہیں کیا میرے ابا جی تھوڑے چاچا ہی تھو دے بلکہ آن کے آندے نے محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا ہے ابو طالب نے نبی دے آنکھیں نہیں لگا سب تو ہلکا عذاب ہوئے گا اللہ انہوں پیار بڑا سی فرمایا محبوب جی ہلکا عذاب دیاں گا ہلکا کی جہنم دی آگ دی جتی پہناواں گا تیرے چاچے نو او دینا دماغے میں ابلے گا جی میں ہانڈی ابل دیئے اللہ ویکھ لے ابو لہب انہوں بھی بڑا پیار ہے انہیں دروازہ نبی دے دروازے دے سامنے رکھے ہے تے دروازہ اپنا کھول کے رکھ دے محمد نو گھر وڑ دیاں بھی ویکھاں تے نکل دیاں بھی ویکھاں تے لہب سونا بڑا سرخ گلا آنا لیکن نبی دی حدیث کا منکر ہے تے قرآن کی آندہ ہے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد او لوگو تو کلہ ہی نہیں تیری بیوی تیرے عمال تیرا مال سارا کچھ ہی جہنم کے جائے گا اے حسب دا اچھا ہے نسب دا اچھا ہے خاندان دا اچھا ہے سونا بھی بڑا ہے لیکن نبی دی حدیث دا کرے کتھے جائے گا بولو جہنم جی جائے گا دجے پاسے ویلہ حبشے چو بلال چلے ہے رنگ دا کالا ہے موٹے ہونٹ نے چوڑا جیا نک کے نکیاں نکیاں کھانے پر نبی دی حدیث دا منکر نہیں پیغمبر دی حدیث نو سینے نہ لا لے ہے تپ دے کولیاں تے بھی نبی دی حدیث نہیں چھڑ دا مارا پیدیاں نے پھر بھی نہیں چھڑ دا ان مقام کی ملے ہے چل دا مکے دیاں گلیاں چے جتیاں دا کھڑاک جنت جا رہے ہیں سبحان اللہ اے بلال قیامت دے دن جب سوٹھنی تے آئے گا او دے قدم سونے دے ہونگے مہار سرخ یاقوت دی ہوئے گی عبداللہ بن عمر فرماندے نے بلال تینو مبارک ہوئے قیامت نو جے سوٹھنی تے ہونا ہی آئے گا بلال سارے بانگیاں دی سرداری کردہ آئے گا اللہ دی عدالت چاہے گا اللہ کہن گے میرے نبی دیا بانگیا جو اذان سنا دے جری اذان مدینے چے کہیں دارے ہیں سبحان اللہ تو انہاں اذان کیڑی یہی جائنے ہیں وہ مولوی مر گیا میں تو دا ایک کوئی بس کلپ چاڑیا کہ میرا چڑھیا ہی اس تو بعد بیچارہ مر گیا ہے بول دے نہیں ہوں انہوں کچھ نہیں کہنا کیونکہ میں جی دا توا بھر کے لاواں نا پھر وہ مر جاندا ہے بول دے نہیں یہ تھے بڑے بڑے مولوی اندرہ ہی مر گئے اور ٹوکا لبو ہاں کتے نظر آؤں دا نہیں بول دے
کیونکہ میرے خون دے اندر نا میرے وڈیریاں دا خون ہے، پتہ ہے جی صدیقی صاحب میرے دادے پڑدادے سارے ہی کڈر وہابی سن، اس واسطے میرے کو مٹھی تقریر گھٹ ہوندی ہے نا، اس واسطے میرا خون کھول جاتا ہے جدو کوئی مسلک اہل حدیث کے خلاف بات کرتا ہے۔ صداقت مسلک حق اہل حدیث زندہ باد، چوک گئی یار، صداقت مسلک حق اہل حدیث زندہ باد، صداقت مسلک حق اہل حدیث زندہ باد، میرے پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب زندہ باد، میرے پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب زندہ باد۔ میں کہنا یوسف مسروری زندہ ہوئے تے اہل حدیث دے الف نو کوئی بات کر دے، پھر میرے جمن دا فائدہ کی ہے؟ نعرہ تکبیر محمد یوسف مسروری صاحب، نعرہ تکبیر۔ بابے لیاقت نو اللہ بھی زندگی دے، صحت بھی دے۔ یقین کرو کئی بابے ویکھی دے نا، انہوں نے کرکٹ میچ ویکھن دا بڑا شوق ہوتا، انہاں جھنڈے پڑے ہوندے سٹیڈیم وچ کھلوتے ہوندے، لیکن بابے لیاقت نو وہی قرآن حدیث دی جتھے کانفرنس ہوتے بابا پہنچیا ہوں سرے فرشت نعرے لائے۔ اللہ تعالیٰ انہوں نے زندگی دے، جنہیں بابے نے ساری جماعت سب نو اللہ زندگی۔ میں بات کر رہا کہ اہل حدیث مسلک نو کو بات کر کے، میں تو اگلے دن شہو پورے بھی کیا سی جناب پارک پولیک تے کیا سی، میں کہا اگر مرن تو بعد کفن تے کچھ چیز لکھنی جائز ہوندی نا، میں اپنے بیٹے نو کہندا میرے کفن تے لفظ اہل حدیث لکھ دیا جی۔ اہل حدیث کی اہمیت، اہل حدیث کی صداقت، اہل حدیث کی حقانیت، اہل حدیث کا منہج، اہل حدیث کی دعوت، اہل حدیث کا پیغام کی ہے۔ انما کان قول المؤمنین، ساڈا پیغام سنو، ساڈا اعلان سنو۔ سانو لوگ وہابی آندے نے وہابی، تے میں کہنا یا اللہ تیرا شکر ہے دشمناں دے کولوں بھی ساڈی تعریف کروا رہے وہابی آندے نہیں، یہ وہابیاں دی اذان وہابی، وہابی کینوں آندے نے؟ وہاب اللہ دا نام تے وہابی اللہ والے، سبحان اللہ، اللہ والے۔ او اہل حدیثو تسی بڑے خوش قسمت ہو، تھانوں کوئی وہابی آندا ہے، کوئی غیر مقلد آندا ہے، ایویں ہی ہے نا، بول دے نہیں، کوئی ایویں پہ آندا ہے جی گستاخ نے، کوئی کچھ آندا ہے، لیکن کسے زبان چو تھوڑے بارے چ اج تک کسی نے مشرک نہیں آکھیا تھوڑے، اہل حدیث نو اج تک یہ مشرک نہیں آکھیا، نہ کوئی کہہ سکتا ہے۔ جدو تھی کہو کہ داتا علی حجویری مشکل کشا نہیں، داتا نہیں، داتا عرش دے وے، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، مختار کل اللہ، لجپال اللہ، پوری کائنات کا نظام چلان والا اللہ۔ تو پتہ کیا تو وہابی لگنا ہے، آندے نے کہ نہیں؟ اگلے دن طاہر القادری نا وہ ایک کلیپ آیا سی، وہ نا وہ پیراں نو جا کے تو جھکدے نے نا سلام، وہ کہنے لگا میں اس چیز نو نجائز سمجھنا، طاہر القادری اندر یہ کام نہیں کرنا چاہیے جڑا آن کے تھی سجدہ کرتے ہو یا پیر چومتے ہو، تو جی میں دی تردید کرنا، پر یہ نہ سمجھا جی تھی آکھو گے طاہر القادری بھابی ہو گیا۔ میں کیا اللہ تیرا شکر ہے۔ وہ پیر نصیر الدین نصیر بھی کہندا، وہ بھی اس طرح ہی روکدا کہندا، یہ نہ سمجھا جی میں بھابی ہو گیا۔ بھابی کنوں آندے؟ بھابی کو مولے بھابی وہاب اللہ والے، وہ نصیر الدین نصیر کہہ رہے۔ اللہ دا شکر کرو زمین کی دھرتی تے تھوڑے مخالفین بھی تھوڑی تعریف کر دے، الحمدللہ۔ اس واسطے نبی دی حدیث کا محافظ اہل حدیث، تے نبی دی ذات دا محافظ بھی اہل حدیث۔ ہن یار سارے کٹھے ہوئے ہیں، نبی دے آکھے نبی دی بیوی نہ لگے جنت لبنی ہے، تے نبی دے آکھے نبی دا پتر نہ لگے، نبی دے آکھے نبی دا پیو نہ لگے، نبی دا چاچا نہ لگے، جنت لب جائے گی۔ تے جے نبی دے آکھے نبی دا امتی نہ لگے نہیں، پھر تے جنت وٹ تے پئی ہے، تے تسی ایویں آندے نہیں لبنی، کیوں نہیں لبنی؟ جنت وٹ تے پئی۔ پھر ہاں کئی بیٹھے نے تھا پھر ذرا چہرے نے تھانوں تے جنت وٹ تے پئی بولتے ہیں، کئی وے 70 سالہ پپو بھی بیٹھے جڑے آدھے نے نائی نو داڑھی نے ذرا وڈ کٹ کے اس طرح پھر مڑ کے آن کے بیبے ساڈی نال سنا، پھر آندھی 0 میٹر ہی لگنا بول اس طرح ہی ہے نا، 0 میٹر لگ دے ہو۔ اور میرے بھائیو مسلک اہل حدیث کی حقانیت، جدو نبی دی حدیث آ جائے نا پھر یہ نہیں کہنا یہ حدیث میری عقل کے خلاف ہے، ہم نہیں مانتے۔
अकल दीन दे ताबे वे, दीन अकल दे ताबे नहीं। हजरत अली रजी अल्लाह तआला फरमाते ने जे अकल दीन दे ताबे होए पैर थल्लियों जमीन ते लगदा मसा थल्लियों करो। अकल आंदी है थल्लियों करो ते दीन की आंदा है उत्तों करो। हुण दीन दी मननी है अकल दी नहीं मननी। हुदैबिया दा मुकाम है, नबी अलैहिस्सलाम तशरीफ ले आए ने, 1400 का लश्कर पहुंचिया ते मक्के वालियां ने कहा भी यहाँ नहीं तुहानू उमरा करन देना। आका फरमाते ने उमर जाके उन्होंने समझाओ ना, असी लड़न वास्ते नहीं आए, असी ते बैतुल्ला दा तवाफ करने वास्ते आए। उमर कहते ने महबूब जी मैनू ना भेजो, अगे ही उन्हों का मेरा इट खड़का चलता है, किसी बंदे गल की ते मैं उन्होंने टफा दिया, पिछली नो अगली वज जाएगी। ते इस तरह करो हजरत उस्मान नू भेजो। उस्मान जेड़ा है ये अली मुत्तबा इंसान है। हजरत उस्मान रजी अल्लाह तआला जाते ने, मक्के वाले आते ने उस्मान जम जम आ बैतुल्ला दा तवाफ कर, सफा मरवा दियां साइयां करते। उस्मान की आते ने सरकार जे न होवन मैं ना तवाफ कर सा, महबूब नाल जी सा, महबूब नाल मर सा। सुभान अल्लाह। ये हो सकता कि मैं आका तो बगैर तवाफ करा, नहीं सहाबा तो यारा तो बगैर नहीं, ये नहीं हो सकता। सहाबा ने उस्मान ने तवाफ कर लिया होगा। आका फरमाते ने इवें सोचा ना सोचो मेरे सहाबियों, उस्मान मर सकता है, साढ़े तो बगैर तवाफ नहीं कर सकता। इधरों अफवाह फैल गई। आका ने हुदैबिया के मुकाम आओ भी मेरे हाथ बैत करो कि उस्मान का बदला लैन तो बगैर वापस नहीं जाना। हुण हुदैबिया तो मक्का 40 किलोमीटर है, ते आका नू अगर इल्मे गैब सी उस्मान जिंदा फिर बैत क्यों नहीं? बोलिए समझ आउन डई जी कोई नहीं? अगर नबी नू इल्मे गैब सी उस्मान जिंदा फिर बैत क्यों नहीं? थले हाथ नबी दा, उत्ते हाथ मेरे महबूब दे सहाबा दा, अबू बकर उमर अली तलहा जुबैर सा 1400 सहाबा दा हाथ उत्ते आया। उत्तों आवाज आउंदी है इन्हां बैत तेरे हाथ ते नहीं कीती, इन्हां मेरे हाथ ते कीती है। सुभान अल्लाह। हाय हाय, इन्हां तेरे हाथ ते बैत नहीं कीती, इन्हां मेरे हाथ ते कीती है। ते नाल यदुल्लाह फौका अयदीहिम, इन्हां दे हत्थां दे उत्ते मैं अरशां दे रब दा हाथ। सुभान अल्लाह। थले हाथ में आमिना दे लाल दा, इलाहाबादियो उत्ते हाथ 1400 सहाबा दा, उत्ते हाथ अल्लाह दा आया। जेड़े हाथ रसूलुल्लाह ते अल्लाह दे हत्थां दे दरमियान ओ जहन्नम च जा सकदे ने? नहीं जा सकदे। हाथ तेरे ते जो हाथ रखन सुभान अल्लाह महबूब सुहारे, ऊपर उन्हां दे हाथ है साडा, ये सानू बड़े प्यारे। लक़द रज़ी अल्लाहु अनिल मोमिनीन इज़ युबायिऊनका तहत अश-शजरति फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल अस-सकीनता अलैहिम व असाबहुम फ़ज़लन करीमा। मक्के इतलावां टुर जांदियां ने, सहाबा ने मरन ते बैत कर लई है। उधरों मक्के वाले जेड़े मुशरक ने, मुशरक डरपोक भी हुंदा ते चलाक भी हुंदा। इन्हां सुहेल नामी आदमी नूं भेजिया, जा सुलह करके आ। सुहेल आउंदा, आका फरमांदे ने सुहेल किवें आया जी? सुलह दा पैगाम लैके आया, दस तेरियां शराइत की ने? आंदा पहली शर्त वे इत्थों ही वापस मदीने जाओ, अगले साल फिर उमरा करना। आका फरमाया ठीक है। हजरत उमर रज़ी अल्लाह तआला फरमाते ने ये शर्त मेरी अकल के खिलाफ सी, ये हदीस मेरी अकल के खिलाफ है, हम नहीं मानते। ये शर्त मेरी अकल के खिलाफ सी, लेकिन बोलन की जरूरत नहीं। दूजी शर्त तेरी की है? आंदा दूजी है मदीनियों मक्के बंदा आ गया कोनी जी वापस देना, तो मक्कियों मदीने गया फौरन वापस देना जी। ठीक है भाई। हजरत उमर आंदे ने अजीब सुलह है, लेकिन नबी के चेहरे का जलाल ते जमाल इन्ना उधर वेखन की भी जरूरत नहीं। हाय हाय, है अकल के खिलाफ ने शरायत, लेकिन वेखन की भी जरूरत नहीं। शरायत और भी तय हुई, नबी ने सैन किए, फिर मैं तू ही सैन कर।
مشرک یہ سہیل آندا سلانامہ میں نہیں سائن کرنے. فرمایا کیوں بھائی ساری شرطاں تیریاں منیاں نے تو کیوں نہیں کرنے؟ ہوں مشرک کی آندا جی اتنے محمد رسول اللہ لکھا ہے تو تھوڑا ساڈا رولا ہی ہے تھانوں اگر رسول اللہ من لئیے لتا بانا پھر سانوں تھوڑی اتباع کرنی پائے گی. ہوں مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا تو پیچھے چلنا پڑا, پر مسلمان نو کو نہیں پتا, کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جاندہ ہے, نبی دی حدیث دی مخالفت بھی کری جاندہ ہے. بول دے نہیں کوئی ایسا دنیا جو مسلمان ہے کلمہ کو جڑا نبی نو رسول اللہ نہ منے, رسول اللہ من کے بھی فقہ تے عمل کیوں کرنا ہے, رسول اللہ من کے بھی امامہ دے قول کیوں ماننا ہے, رسول اللہ من کے بھی نبی دی حدیث کے سامنے قیاس رائے عقل کیوں لے ہونا ہے, رسول اللہ من کے بھی داڑھی کیوں منانا ہے, تو رسول اللہ نہیں منتا. پیغمبر دی داڑھی دے پاک وال کٹ کے گٹراں چ روڑنا ہے, تو کیسا رسول اللہ من. آپ نے فرمایا علی اتو محمد رسول اللہ مٹا دیا. حضرت علی آدھے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا میں رسول اللہ نہیں مٹا سکتا صلی اللہ. تو کیک دے نام لکھ کے نبی دا اتنے چھریاں چلانا پیا, تینوں شرم نہیں آتی, تو مر نہیں گیا, تینوں گش نہیں پہ گیا کہ نبی دا نام کیک تے لکھ کے اتنے چھریاں میں کٹنا. یہ تھے علی کہہ رہے ہیں محبوب جی صلح ہو جانی ہے, صلح ہون لگی ہے, تو محمد رسول اللہ فرمایا میرا ہاتھ کٹیا جا سکتا ہے, میں نہیں یہ محمد رسول اللہ مٹا سکتا. کیسا تھوڑا ایمان ہے ساڈا یار. اج پیغمبر دا نام جڑا ہے جوتے تے لکھیا جا رہا ہے, نالین مبارک کی ہے, اج جوتی لائی اتنے کی لکھا ہے محمد رسول اللہ. تے پوچھو کہ یہ جوتا ہے جی, میں کہا مولوی اپنے پیو دی جوتی تے اپنے ابے دا نام لکھ کے وکھا نہ ذرا مینوں, میں ویکھاں تو کیویں لکھنا ہے. اپنے باپ دا نام اپنے باپ دی جوتی تے لکھنا, یہ بابا فاطمہ تو زہرا دا نا جدا نام جوتے تے لکھتے ہو, ظالمو حیا نہیں ہوتی. ایمان دا جنازہ نکل گیا, کتنی بڑی توہین ہے. اور آیت کا ربیع الاول سے گندے نالے دے اتے بنائے گئے نے روضہ رسول, گندے نالے تھلے دی گندے نالے دا پانی چاہ رہے اتے روضہ رسول بنایا, بیت اللہ بنائے گئے. کی بندہ کرے اس کو, ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام, وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا. لیبل ساڑھے دلائی جانے گستاخ وادی نے, یہ تو بڑی گستاخی اور کیا ہے. اللہ میری تو آقا علیہ السلام نے اتنے لکیر پھیری, صلح ہو گئی. حضرت عمر اٹھے سیدھے ابو بکر دے خیمے چ, بخاری دی حدیث ہے. ابو بکر کو صلح دی سمجھ آئی کی ہویا, فرمایا ساریاں انہاں دی منیاں نے, آقا علیہ السلام نے اپنی کوئی نہیں منوائی. کہ آ دوویں جنے اللہ دے نبی نہ گل کرنے آ. حضرت ابو بکر آندے نے بھائی تو جا کے گل کر لے, میں نہیں جانا. فرمایا کیوں؟ فرمایا عمر ہوا رسول اللہ, او اللہ دے رسول نے, میں نہیں جانا, تو آپ ہی جا یار. عمر دلیر آدمی نے چلے گئے رسول اللہ دے خیمے. آقا فرماندے نے عمر کیویں آیا ہے؟ فرمایا محبوب جی اسی حقتے ہیں جی حقتے ہیں, مشرکین مکہ باطل دے نے انہاں نال لڑ دے, اسی مر جائیے کتھے جاواں گے؟ فرمایا جنت, وہ کتھے جان گے؟ جہنم. پھر محبوب جی ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی؟ کہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے عمر انی رسول اللہ, عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ, ادھر ہونا انی رسول اللہ. تے نال ہی عمر کان کھول کے سن لے, اکھاں کھول کے تک لے, یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی, میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے, زمین آسمان دا کلابہ ایک ہو جاندا ہے. میں کہیا عمر تو بڑا وڈا نہر مار بیٹھا ہے,
نبی دی حدیث دے سامنے اپنی قیاس پیش کرتا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کرتا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کرتا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنا فتویٰ پیش کرتا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنی رائے پیش کرتا رہا ہے۔ میں اس کبیرہ گناہ دی وجہ تو عمر کہیں دے نو جرا حدیبیہ تے کبیرہ گناہ دی وجہ تو بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے، بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے، اللہ میرا وہ کبیرہ گناہ معاف کر دے۔ اے میرا مسلک ہے، اے مسلک اہل حدیث کی حقانیت ہے، اے میرے مسلک دا پیغام ہے، اے اعلان ہے لوگو، نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا، نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس رائے فتویٰ قول نہیں چل سکدا، عقل نہیں چل سکدی۔ اج میں نبی دی حدیث دے سامنے فقہ کیویں چلن دیاں، تیرے امام دا عقل کدے مفتی دا فتویٰ کیویں چلن دیاں، تیرے امام دی قیاس اور رائے کیویں چلن دیاں۔ جتھے نبی دی حدیث آ جائے گی کائنات دے قول قیاس رائے عقلا سارا کچھ ٹھکرا دیتا جائے گا، نبی دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ جدو نبی دی حدیث آ گئی ہے بس کوئی گل سمعنا واطعنا، محبوب جی سن بھی لیا تے من بھی لیا۔ آئیے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ ہوندا ہے، آن کے آندا عمر جی اتھوں ہاتھ کٹیا جائے او دی دیت کتنی ہے؟ فرمایا 50 اونٹ ہے۔ آندا انگوٹھا کٹیا جاندا ہے دی دیت کتنی ہے؟ 15 اونٹ ہے۔ آندا انگل کٹی جاندی ہے دی دیت کتنی ہے؟ 10 اونٹ ہے۔ آندا جی اے انگل کٹی جائے دی دیت کتنی ہے؟ 10 اونٹ ہے۔ اے انگل کٹی جائے دی دیت کتنی ہے؟ 9 اونٹ ہے۔ اے انگل کٹی جائے دی دیت کتنی ہے؟ فرمایا 6 اونٹ ہے۔ کتنے ہو گئے؟ 50 پورے ہو گئے، صاحب نہیں جی ہوتا 50 پورے ہو گئے۔ حضرت عمر نے نا 15 10 10 9 6 دیت لے کے تھلے اپنی مور لائی، 22.5 لاکھ مربع میل دے وچ نا جنیاں عدالتاں چن بھیج دیتا قاصد، تے اج تو بعد فیصلہ ہوئے گا ساریاں عدالتاں فتوی فاروق دے مطابق ہوئے گا۔ مصر دی عدالت ایک جج پہنچیا قاصد، تے عدالت دا جڑا جج سی نا مصر دی عدالت دا جج، انہیں جدو حضرت عمر دا فتویٰ میں پڑھیا نا تے نال ایک صحابی بیٹھے سن جویں بابا جی بیٹھے نے، نال ہی وہ کرسی سی، صحابی دا نام کی حضرت عوف بن مالک رضی اللہ تعالی، حضرت عوف رضی اللہ۔ اس طرح انہاں دا دھیان بھی فتوے تے پی گیا تے جج نو کہن لگا فتویٰ مینوں دیا جے، پڑھدے نے تے چہرہ سرخ ہو جاندا ہے غصے نال، گھوڑا لیندے نے مدینے آندے نے تے آن کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو ملدے نے، آندے نے عمر جی اے فتویٰ تہاڈا ہے، میرا مور تہاڈی ہے میری ہے، اے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے جی میں کیتی ہے، انگوٹھے دے 15 اونٹ تہاں مقرر کیتے نے میں، انہاں دوآں دے 10 10 ایدے 9 تے ایدے 6 تہاں مقرر جی میں کیتے نے۔ حضرت عوف آندے نے میں جگاں دے پیر کو حدیث سنی سی اپنے کنا نا، 5 انگلاں دی دیت برابر ہے، 5 انگلاں دی دیت، ہر انگل دے 10 10 اونٹ نے، عمر تو انگوٹھے دے 15 ایک دے 9 ایک دے 6، تو کون ہے دیت ود کٹ کرنے والا؟ میں تیرا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا؟ حضرت عمر نو حدیث سنائی، عمر دے پسینے چھوٹ گئے، کاتب نو منگوایا، کاتب آیا فرمایا بھی یہ دے تھلے ہی حدیث لکھ۔ حضرت عوف نے حدیث لکھائی ساریاں انگلاں دی دیت برابر ہے، تھلے ہن عمر نے نوٹ لکھا، نوٹ کی ہے آج کے بعد تمام عدالتوں میں فیصلہ ہوگا فتوی فاروق کے مطابق نہیں، محمد کی حدیث کے مطابق ہوگا۔ کیوں؟ انما کان قول المؤمنین سبحان اللہ اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ من پھر اہل حدیث نبی دی ذات دا بھی محافظ ہے، نبی دی بات دا بھی محافظ ہے۔ آئیے ذرا غور کیجئے نا، حضرت عمر دی عدالت لگی، ایک بندہ مسئلہ پوچھنے واسطے آندا ہے، آن کے آندا عمر جی ایک عورت مناسک حج پورے کر لیندی، حج مکمل کر لیا، آن لگیا اس عورت نے نکلنا ہے تے طواف الوداع کرنا ہے، انہیں جی طواف الوداع کیتا نہیں تو انہوں مخصوص ایام شروع ہو گئے جنہ ایام چ عورت نماز نہیں پڑھ سکتی، تو عمر جی وہ طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر؟ حضرت عمر آندے نے اوتھے ہی رہے، مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے۔ وہ بندہ اگوں آندا جی نبی دی حدیث ہے کہ وہ طواف کرن تو بغیر ہی آ جائے،
حضرت عمر نے اس طرح انہوں ویکھیا، فرمایا میرے کو جدو حدیث فتویٰ پوچھنا ہے، مسئلہ پوچھنا ہے، تینوں حدیث دا علم ہے سی؟ آندا جی۔ جلاد نو کیا کوڑا لے گیا ہوئے؟ یہ آندا جی کوڑا کا دے واسطے تینوں سزا لگا دے؟ انہوں نے کہا جی مینوں سزا کا دی، میں حدیث سنائی ہے، تساں اپنی عقل قیاس رائے نہ فتویٰ دیتا ہے، تسی اپنے فتوے نو نبی دی حدیث تے فقیہت دے رہے ہو، منو حدیث سنان دے وچ کوڑے مار رہے ہیں۔ حضرت عمر آندے نے حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارنا، کوڑے تے تینوں اس وجہ تو لگا مارنا کہ تیرے کو محمد دی حدیث موجود ہے، تو عمر دے دروازے پہ لہر کیا ہے، کیوں آیا عمر دے دروازے پہ؟ اعلان کی تامس نبوی دے منبر تے چڑھ کے، یا اہل المدینہ، مدینے دے لوگوں سن لو، آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا۔ آج عمر زندہ ہوں دے الہ آباد دے کھمبیاں دے بھی مولوی ٹنگے ہونے، بول دے نہیں۔ اے میرا مسلک منہج ہے، جتھے نبی دی ذات آ جائے کسے دی ذات نہیں، جتھے نبی دی بات آ جائے کسے دی بات نہیں چلتی، کیوں؟ ان یقولوا سمعنا وَأَطَعْنَا، اسی سن بھی لیا تے اسی من بھی لیا۔ آئیے حضرت عمر نے عورت تے حد قائم کرن دا فیصلہ دے دیتا ہے، صحابہ لگے نے مدینے تو باہر لے گئے، یہ واسطے ٹویا لگے نے کڈن جتے چنوں کھلار کے پتھر مارنے نے، سامنے علی کھڑے نے، علی حضرت علی رضی اللہ تعالیٰ نے دیکھے ہے، فرمایا کی لگے ہو کرنا؟ ایس عورت تے حد قائم کرنے لگے، فرمایا تے پاگل ہے، پاگل تے حد نہیں قائم ہوندی۔ بھگوان نے جی امیر المومنین عمر فاروق نے بھیجا ہے، حضرت علی نے عمر دا فتویٰ ویکھا کہ محمد دی حدیث ویکھا۔ خیر جو پہلو منو امیر المومنین نے گل گئی، عورت نو کچھ نہ کیا جی۔ حضرت عمر فاروق کا فرمایا عمر جی اس عورت تے حد قائم کرنا فیصلہ تو ہی دیتا ہے؟ جی میں دیتا ہے۔ فرمایا نبی دی حدیث سے رفیع القلم عن الثلاث، تین بندے ایسے نے جنہ تو اللہ نے قلم نے چک لیا، الصبی حتی یبلغ، بچے کو گناہ سرزد ہو جائے وہ تے حد قائم نہیں ہوندی، وہ بالغ ہو جائے۔ دوسرا نائم حتی استیقظ، ستے بندے تے بھی حد قائم نہیں ہوندی، ستا بندہ خواب چ کڈے کڈے وڈے گناہ کردا ہے، حداں بھی ٹپ جاندا ہے، اٹھ کے خواب دسے نوں پھڑ کے لمحہ پا لو، یہ نہیں ہو سکتا۔ ستے بندے حد قائم نہیں ہوندی کہ بیدار ہو جائے۔ تیسرا المجنون حتی یفیق، پاگل بندے تے بھی حد قائم نہیں ہوندی عمر جی جب تک وہ ٹھیک نہ ہو جائے۔ پاگل بندے تے حد قائم، نبی پاک دی حدیث ہے، ہن عمر تیرا فتویٰ مننا یا حدیث مننا؟ حضرت عمر کی کہیں دے اللہ اکبر لولا علی اللہ ہلاک عمر، اگر علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا سی۔ اوے عمل کرن واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے، دو چار حدیثاں دی لوڑ نہیں۔ ایتھے رفع الیدین دے ہی کہنے 650 حدیث ہے تے پھر بھی اندر بھابی مکھیاں چل دے آندے نے کہ نہیں۔ اور میں کیا ظالمہ اس نبی دی سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی، انہیں چلنی کتوں دی؟ انہیں شرم نہیں آتی گل کرن لگیا؟ بول دے نہیں، پھر بھی آندے نہیں۔ صحابہ دے پیچھے نمازاں انہاں بڑی کچھاں وچ بت لے کے نمازاں پڑھی، آقا نے فرمایا رفع الیدین کرو۔ اور میں کیا کچھاں وچ بت رکھن والی مولوی کو قیامت تک حدیث وکھا جے نا، اے مسجد دی رجسٹری او دے نام کر دیاں گے، کچھاں وچ بت رکھن والی حدیث۔ پریشان نہ ہو، کونی ہے۔ میں کراچی تو خیبر تک بڑے بڑے اللہ دے فضل نال اس معاملے دے وچ میں چیلنج کر چکا۔ اجے او ماں نے پتر نہیں جمیا جڑا کچھاں وچ بت رکھن والی حدیث، ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اونٹ ہے۔ نعرہ تکبیر، محمد یوسف قصوری صاحب، نعرہ تکبیر۔ میں اجے ماں نے پتر نہیں جمیا، اجے نہ جم سکتی ہے قیامت تک۔ یہ بغدر یوسف مسروری دا کو چکنا کو سوکھا کام ہے؟ بول دے نہیں۔ منڈی یزمان نو بھاولپور تو اگے نکلیے تو 13 سولنگ آتا ہے اتنے ہی، اتنے بازار چ جلسہ پیا ہوا، کافی سالوں کی گل ہے۔ میں ایویں کیا، میں کہا کچ کی بوتل رکھنے والی حدیث کو نے وہ وکھا دے بھائی، انہوں منہ منگیا انعام دے دیں، مولوی نے ایک پڑلے چ بھا کے نا میں تول کے نوٹ دیا،
بریلویاں دی مسجد دا مولوی وچ بیٹھا سی اٹھ پیا کہنے لگا میں وکھاواں گا لیکن شرط ایک کہ تینوں وہابی مسلک چھڈنا پے گا میں کہا ٹھیک ہے پلیا پلایا مولوی لب جائے گا تھانوں ٹھیک ہے بھائی ٹھیک ہے بولتے نہیں ٹالی سے ہاتھ مار کے کہہ رہے میں کہا ٹھیک ہے لیکن گل یہ جے نہ وکھائی گئی تو تینوں بھابی ہونا پینا نالے بھی گل کر لیں ذرا کوئی چپ کر کے آتا ٹھیک ہے جی میں کہا ٹھیک نہیں گل اتنے میدان چ ہون رہی ہے تو وکھا دے میں اپنے باپ دا نہیں مسلک حدیث نہ چھڈا جی تینوں وکھائی نہ گئی تو پھر تو بھی پیو دا نہیں جی مسئلہ اپنے اس بریلوی مسلک نہ چھڈے جاؤ جا کے پتہ کرو اہل حدیث مسجد دا امام ہے جاؤ پتہ کرو مر گیا ٹکرا مار مار کے 6-7 مہینے بڑے بڑے مفتیاں کو گیا آندا پدرونی صاحب کہ مفتی نو کو نہیں لبھی میں آئی نہیں لبنی کتوں یہ الموضوعات بھی کوئی نہیں میں کہا اٹ البحر بھی کوئی نہیں تخت البحر بھی کوئی نہیں وہ کھاؤ تو صحیح ہاں اس واسطے میرے پیغمبر دی حدیث ہے اور لوگوں سن لو میں باوضو بیٹھا مسجد دے اندر قرآن پڑھ کے میں کئی جگہ تے کیا ہے میں بیت اللہ دا گلاب پڑھ کے مقام ملتزم نہ چمڑ کے بھی کہاں گا اگر کسی بندے نو یقین نہ ہوئے میں اتھے جا کے بھی کہاں گا میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی سبحان اللہ کسی صحابی نے رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی کہ تابعی نے نہیں پڑھی تبا تابعی نے نہیں پڑھی آئیے ذرا غور کیجئے یہ رفع الیدین میرے پیغمبر دی سنت ہے 650 حدیث ہے اگلے دن نا ساڈی جماعت دے مناظر میں مولانا یا عرفی صاحب میں کہا جی 650 کہنے لگے تکرار نہ جڑیاں حدیثاں آئیاں نے وہ جمع کرو 1200 تو بھی اتنے پہنچ جاندیاں نے سبحان اللہ ایک پاسے نہ کرن دی صحیح سند نہ حدیث دے ذخیرے چ ہے ہی کوئی نہیں اگر ہے تو وکھاؤ پھر بھی آندے نے اے جی نبی پاک نے فرمایا سی شریر گھوڑے دیاں دماں دی طرح ہاتھ نہ جو میں مولوی یہ بھی جھوٹ ہے رفع الیدین دے بارے چے بات میرے پیغمبر نے نہیں کہی صحیح مسلم جابر بن سمرہ اس حدیث راوی نے 2 حدیثاں نے راوی ایک حدیث بڑی مختصر ہے دوجی مدلل ہے صحابہ جڑے سن اس طرح کر کے السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ ایویں ہتھا جو گھوڑے دی پوچھ لے ایویں ہی ہلدی اس طرح نہیں ہلدی اس طرح نہیں ہلدی انہاں دا کوئی گھوڑا ہونا جی ہلدی بول تے نالے شرم نہیں آندی پیغمبر دی پاک سنت نو گھوڑے دی پوچھل نہ تشبیہ دے رہے ہیں تو مر نہیں گیا زہر کھا کے ملا علی قاری حنفی لکھ دے نے آندے نے جڑا دنیا دا مولوی اس حدیث نو ترک رفع الیدین تے پیش کردا ہے شریر گھوڑے دیاں دماں لے اودے نال وڈا دنیا دے پاگل تو اودے نال وڈا بے علم تے گمراہ بندہ ہی کوئی نہیں مولانا انور شاہ کاشمیری پڑھی میرے بھائیو آئیے رفع الیدین میرے پیغمبر دی سنت ہی کیوں کرنے این یقولو سمینا واتانا سی ہاتھ سینے دے بننے کیوں بننے کسے صحابی نے نافتے ہاتھ بن کے نماز نہیں پڑھی حضرت وائل بن حجر آندے نے کہا فرمایا سرکال صلیتمان نبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنا علی یدہ الیسرا علی صدرہی میں جگہ دے پیر دے نال کھڑا سجا اتے کھبا ہاتھ تھلے وے دوویں سینے دے نال علی صدرہی تے بندہ بندے کو معافی مانگدا تے کتھے ہاتھ بند ہے ایتھے ہی وہ معاف کر دے اللہ واسطے کدی کے بندے میں معاف کریں انہیں لا چھتر لینا معافی منگن دا طریقہ ٹھیک ہاتھے تاں کر جے انسان نو تو نہیں تے ہاتھ بنا کے معافی منگانی وارا نہیں کھاندی رحمان نو وارا کھاندی بولیے تے جدا ٹھڈ ایتھے بھی نہ تو نہیں تو تھلے بن کے وکھائے مینوں میں 1000 روپیہ انعام دیا وڈے ٹھڈ والا تو نہیں تو تھلے ہاتھ نہیں بن سکتا حضرت عمر فاروق نو 6 خنجر مارے کتھے ناف تے ایتھے میں کہنا عمر نے ہاتھ ناف تے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے بولو ہاتھ جو ایتھے بننے سن تے ہو سکتا ہاتھ ناف تے ہوندے ڈاڈونگا زخم پیڑ چاہوندا ہی نہ ناف دے زخم دے مین ناف دا زخم ہے جڑا حضرت عمر دی شہادت دا سبب بنے ہے
اسی فاتحہ پڑھنے ہیں، نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں جڑی فاتحہ تو بغیر ہے۔ کنز العمال کے اندر حدیث ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، کہ اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا۔ آئی ہے میرا مسلک ہے، منہج اہل حدیث، نبی دی ذات دا بھی محافظ ہے، پیغمبر دی بات دا، نبی دی حدیث دا بھی محافظ ہے۔ اسی آمین اچھی کہنے ہیں کیوں؟ وللضالین آمین، آقا دی حدیث سامنے آ گئی صحیح مسلم دے حوالے نا، آمین ایڈی اچھی آکھو فرشتیاں دی آمین نہ تھوڑی آمین مل جائے غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ سارے ہی معاف کر دے گا۔ آج بھی لوگوں اس حدیث تے عمل کر دے تھے اہل حدیث، اہل حدیث۔ ایک منو آندا ہی تسی ہولی نہیں آندے، میں کہا ہولی آنے ہیں، دو چولی آنے ہیں تے تیناں چ اونچی آنے ہیں، تو میں کہا نہ تو ہولی آنے نہ اونچی، نہیں یہ ہولی آنے میں فاتحہ پڑھنا ہے، نہیں تو میں آمین کیڑے ویلے آنا ہے، کیڑے ویلے آنا ہے آمین، بول دے نہیں۔ آئیے رکوع جانے ہیں، رکوع تو اٹھ کے کی پڑھنے ہیں ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ، حدیث صحیح البخاری۔ ایک صحابی نے پیچھے آن کے سمی اللہ لمن حمیدہ، آقا نے فرمایا تے اندر ربنا وَلَكَ الْحَمْدُ، ساجریا سی نا ذرا تیز چل کے آیا تے ربنا وَلَكَ الْحَمْدُ دی آواز اچھی نکل گئی۔ آقا نے سلام پھیریا، فرمان لگے کون سی جن نے کلمے کہے نے؟ اس صحابی آندا ہے میں ڈر گیا، فرمایا کون سی؟ اللہ رسول میں کہے نے۔ فرمایا جدوں تو ایک کلمے کہے سن میں آسمان تو اپنی آنکھاں نہ ویکھیا، تیاں تو اتے چالیاں دے اندر 39 فرشتے اتر دے ویکھے جڑے تیرے نہ کلمیاں دا سواب لکھن آئے سن۔ سبحان اللہ۔ آج بھی پورے الہ آباد دی مساجد دا چکر لگائیے، کیڑی مسجد ہے جتھے رکوع تو بعد ربنا ولک الحمد جنہ دا بچہ بچہ بھی پڑھ دے؟ بولو۔ ایک منو مولوی آندا تو ہی آندے 39 فرشتے اتر دے، وکھاؤ تے صحیح کتھے نے؟ میں کیا ہوئے میں فرشتے اتر دے اپنی آنکھاں نہ ویکھ بھی لواں، انہوں فرشتیاں تے انہا یقین نے جنہ محمد دی زبان تے یقین، جنہ محبوب دی زبان تے یقین ہے، فرشتیاں تے انہا یقین نہیں۔ پورا جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان۔ لوگوں اسی یہ دعا پڑھنے ہیں دو سجدیاں دے درمیان، اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدینی وعافینی ورزقنی ورفانی، یا رب اغفر لی، یا رب اغفر لی۔ وہ لوگوں یہ دعاواں پڑھنے ہیں میرے پیغمبر دی حدیث پاک دے اندر موجود نے۔ آؤ نبی دی ذات دا محافظ بھی اہل حدیث ہے تے نبی دی بات دا محافظ بھی اہل حدیث ہے۔ جمعہ دا دن ہوئے پورے الہ آباد دی مساجد دا چکر لگاؤ، فجر دی نماز ہوئے، کیڑی مسیت ہے جتھے فجر دی پہلی رکعت دے اندر سورہ سجدہ پڑھی جاندی ہے، دوجی رکعت دے اندر سورہ دہر پڑھی جاندی ہے۔ اگر یہ مسجد نظر آئے گی اہل حدیث دی نظر آئے گی۔ جمعرات دی مغرب دی نماز ہوئے، کیڑی مسجد ہے جدی پہلی رکعت قل یا ایھا الکافرون پڑھی جاندی ہے، دوجی رکعت دے اندر قل هو اللہ پڑھی جاندی ہے۔ وہ کیڑی مسجد ہے جدے اندر نماز کھڑی ہے، پیچھوں بندہ آن کے السلام علیکم کہندا ہے، اس طرح ہاتھ چوک کے جو جواب دیندے نے اہل حدیث نے، دوجے مر جان گے کدی سلام دا جواب نہیں دیں گے۔ آئیے مر جان گے جمعے والے دن سورۃ سجدہ تے دہر نہیں پڑھن گے، مر جان گے جمعے رات نو مغرب دی نماز قل یا ایھا الکافر قل هو اللہ نہیں پڑھن گے۔ آئیے میں اگے چلا، اگر جرابہ تے مسا بھی ملے گا مسجد اہل حدیث چوں ملے گا۔ سبحان اللہ، بول دے نہیں۔ میرے پیغمبر دے بڑے صحابہ سن جڑے مسا کردے سن، محدثین نے باب بنیا باب المسی علی الجوربین۔ یہ جوربین دا لفظ جڑا جراباں تے بھی بولیا جاندا ہے تے موزیاں تے بھی بولیا جاندا ہے، دوواں دے اوتے بولیا جاندا ہے۔ جو محدثین نے باب بنیا جراباں دے اوتے مسا کرن دے بارے، حضرت علی پوری زندگی مسا کردے رہے نے جراباں تے، حضرت عبداللہ بن مسعود جراباں تے مسا کردے رہے، دیگر نبی دے صحابہ مصنف ابن ابی شیبہ اٹھائیے۔ آؤ کون مسجد ہے جتھے ایک وتر پڑھیا جاندہ ہے؟ پوری زندگی حضرت امیر معاویہ نے ایک وتر پڑھیا ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ ایک وتر پڑھیا ہے، صحابہ ایک وتر پڑھتے رہے نے، اہل حدیث بھی ایک وتر، دوسری مساجد دے اندر ایک وتر نہیں پڑھیا جا۔ مولانا انور شاہ کشمیری نے فیض الباری چ لکھیا ہے، آندے نے پوری زندگی میں ایک وتر والی حدیث دا رد کردیاں گزار دیتی ہے، پر ایک وتر والی حدیث دا رد نہیں ہویا میرے کو۔ تو حدیثاں دا رد کرنا ہے، حدیث نبی دی حدیث دا محافظ ہے۔
علماء دی حدیث کا رد کردیا زندگیاں گزر گئیاں، اہل حدیث دے خطباء علماء محدثین شیوخ الحدیث دیاں زندگیاں نبی دی حدیث پڑھدیا پڑھاندیا اور حدیث کی حفاظت کردیا گزر گئیاں. کیوں؟ ان یقولوا سمعنا واطعنا، سن بھی لیا تے آقا فرماندے نے ایک وقت آئے گا حدیث سے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا گیارہ تلیت رکھنا مشکل ہے، لیکن اس دور سے جڑا حدیث پہ عمل کرے گا اللہ میرے 50 صحابہ دے اعمال دے برابر ثواب عطا کرے گا. یہ کوئی معمولی کیس نہیں. آؤ حدیث کی دعوت دیجئے، حدیث نو سینے نہ لگائیے، چھڑ دیو امامہ دے قول قیاس، فقہ اے فقہ شافعی، اے فقہ مالکی، اے فقہ حنبلی، اے فقہ سول وردی سمیت وردی جنوری فروری مارچ اپریل سارا کچھ چھڑ دیو، پیغمبر دی حدیث نو اور اللہ دے قرآن نو سینے نہ لگائیے. انشاءاللہ دنیا بھی سنور جائے گی، آخرت بھی سنور جائے گی. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. اور میرے بھائی احسان لائی نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے، انہاں دے بزرگاں نو بھی اللہ صحت عطا فرمائے. اے میرے قاسمی صاحب نو اللہ نیک صالح اولاد عطا فرمائے. اچھی کہہ دو جنہیں اس مجمع بے اولاد نے اللہ نیک اولاد نصیب فرمائے. ساڈی جماعت دے استاد العلماء حضرت مولانا مفتی عبید اللہ حفیظ صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے. دعا کنگن پور والی کرانی گڑگڑا کوئی بندہ جائے نا کھانا کھان کو بغیر بھائی، کوئی بندہ کھانے کو بغیر نہ جائے. بابا لیاقت دا مشیر جڑا فوت ہو گیا، اعلان کرائیے کھانے دا. کھانا کھا کے بھی جایا جی تھوڑے واسطے پکایا ہے، مجھ سے جی دعا کر لو بیٹھو تھلے. چونیا والا بھائی اشرف صاحب فوت ہوئے، اللہ انہوں نے قبر جنت دا بغیچہ بنایا. الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اشف مرضانا ومرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، اللہ جنہیں پریشان نے پریشانیاں دور فرما. ساڈے بابا جی لیاقت صاحب دے مشیر اشرف صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنا. چونیاں والے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا. جڑے جڑے اس مجمع دے اندر بے اولاد نے خصوصی طور تے قاسمی صاحب اور دیگر وفاقا، اللہ سب نو نیک صالح اولاد عطا فرما. میرے بھائی احسان لائی دا پروگرام کروانا اللہ قبول فرما.